ایمان والے ہو جنہ میرے نبی دا کلمہ پڑھیا ہے اللہ بلا انہاں نوں رہیا ہے تے پھر روزہ رکھ کے اللہ توجہ بھی وہی کردے نے جڑے سمجھدے نے کہ اسی ایمان والے ہاں جڑے سمجھدے نے کہ اسی ایمان والے ہاں ساڈے دل وچ ایمان ہے اساں رسول اللہ دا کلمہ پڑھیا ہے پھر او کنے وچ گل نہیں ماردے او سمجھدے نے جدوں رب بلا مینوں رہیا ہے اے ایمان والے یا اللہ حکم کتب علیکم الصیام اللہ فرماندا تیرے تے روزے فرض نے تے جے ایمان والا ہوے تے فوراً اللہ دا حکم سر تسلیم خم کر کے قبول کر لے گا یا اللہ ایک مہینے روزے نے تیرے ہر حکم نو میں اپنے دل و جان دے نال تسلیم ہی کراں گا تے عمل بھی کراں گا تے پھر اللہ تعالیٰ سمجھدا ہے کہ واقعی ایمان والا ہے بس صرف تواڈے تے روزے نہیں فرض اونا تے بھی روزے فرض ہے یا اللہ اونا امتاں تے بھی روزے فرض ہے ساڈے تے بھی روزے فرض نے روزہ رکھاں گے تے فائدہ کی ہوئے گا اللہ فرماتا ہے لعلکم تتقون جدو روزہ رکھو گے اللہ تانوں تقوی دی دولت عطا فرمائے گا روزہ رکھو گے اللہ تعالیٰ تقوی و طہارت دی دولت نال نوازے گا روزہ رکھو گے پرہیزگار بن جاؤ گے روزہ رکھو گے تے تقوی دی طہارت دی دولت مل جائے گی یا اللہ جے تقوی مل گیا تے پھر کی ہوئے گا اللہ فرماندا ان اکرمکم عند اللہ اتقاکم میں رب اعلان کر رہا ان اکرمکم عند اللہ اللہ کہہ رہا جے تقوی تانوں مل گیا پھر انعام ملے گا کہ میری بارگاہ دا اصول ہے جنوں تقوی مل جائے میں رب انہوں اپنے قریب کر لینا پتہ چلیا پہلے کلمہ پڑھنا ہے پھر روزے رکھنے پھر بندہ پرہیزگار بنے گا تو پھر بندے نو اللہ خالی اپنا بندہ نہیں اپنا محبوب بنا لے گا رمضان المبارک دا احترام کر کے رمضان المبارک دا اچھے انداز نال استقبال کر کے روزیاں دی پابندی کر کے نماز تراویح دی عادت بنا کے تلاوت قرآن پاک دا معمول بنا کے غریباں دے نال حسن سلوک کرن دا رشتہ داراں دے اندر جڑے حقدار نے انہاں دے نال انہاں دیاں ضرورتاں پوریاں کرن دی اللہ سانو سعادت عطا فرمائے